جج صاحب، ادھر دیکھیے، یہ روتا ہوا بڑھاپا میری ماں ہے۔ السلام علیکم، جیندے رہو، وسدے رہو، ہسدے رہو۔ میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے شاہین۔ 1977 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین فلم شاہین۔ شاہین the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، ممتاز، مصطفیٰ قریشی، آصف خان، اورنگزیب، آغا تالش تے ملکہ جذبات دیبا۔ ہدایتکار اقبال کشمیری، فلم ساز اقبال کشمیری، کمال احمد، مصنف رشید ساجد تے ایہدا میوزک دتا ہے کمال احمد نے۔ ایہہ بڑی ہی بہترین کہانی ہے، بڑی ہی زبردست کہانی ہے۔ اس فلم دے اندر شاہین the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ شاہین جیہڑا ہوندا ہے، اک مجرم ہوندا ہے، جیہڑا جیلر ہوندا ہے آغا تالش، اس دی اوہدے نال خاص دشمنی ہوندی ہے۔ جدوں وی جیلر دے گھر اوہدی بیٹی دی بارات آندی ہے، اوہ گولیاں دے نال اوہدا استقبال کردا ہے اور اوہدے دلہا نوں ہلاک کر دیندا ہے۔ اور ہر دفعہ شاہین اسے قسم دی حرکت کردا ہے۔ اور اس دفعہ جیہڑی برات جیلر صاحب دے گھر آ رہی ہوندی ہے، اس توں پہلے، حالانکہ جیلر صاحب نے پورے علاقے چ ناکہ بندی کیتی ہوندی ہے، لیکن اوہ اوہدی ماں کول مدد واسطے جاندا ہے تے اوہدی ماں مدد کرن توں صاف انکار کر دیندی ہے اور کہندی ہے کہ میں تیرے کسے کم نہیں آ سکدی، کیونکہ جو توں کر رہیا ہے، اس دا ذمہ دار تیرا بھرا تے توں خود ہو۔ کہ آج ہم قانون کا استقبال گھنگھروؤں کی جھنکار سے کریں گے۔ خیر، شاہین آندا ہے اور آ کے اوہدی دھی نوں اغوا کر کے لے جاندا ہے۔ اور جدوں اغوا کردا ہے تے رستے چ اوہدی ماں آ جاندی ہے۔ ماں اوہنوں کہندی ہے کہ شاہین، توں ایہنوں چھڈ دے، ورنہ میں تینوں گولی مار دیاں گی۔ اوہ ماں دے کہنے تے عمل نہیں کردا۔ ماں اوہنوں گولی ماردی ہے، اوہ گولی کھا کے زخمی ہو جاندا ہے اور زخمی ہو کے پولیس دا گھیرا توڑ کے فرار ہو جاندا ہے اور غار وچ اپنے ساتھیاں کول پہنچ جاندا ہے۔ جدوں ساتھیاں کول پہنچدا ہے، جیہڑے ساتھی ہوندے نیں ناصر تے افغان ہوندے نیں۔ ناصر دا کردار آصف خان تے افغان دا کردار اداکار اورنگزیب نے ادا کیتا ہے۔ اوہدے جیہڑے ساتھی ہوندے نیں، اوہدی مرہم پٹی کردے نیں، اوہدی گولی کڈھدے نیں، جس دی وجہ توں شاہین ٹھیک ہو جاندا ہے۔ اور اس نوں اطلاع ملدی ہے کہ اک بہت بڑے اسلحے دی کھیپ آ رہی ہے۔ اور اوہ شاہین جاندا ہے اور حملہ کر کے نہ صرف اسلحہ لٹ لیندا ہے، بلکہ اوہ آندے ہوئے حاجی نوں وی اغوا کر کے اپنے نال لے آندا ہے اور گھنگھرواں دے نال اس دا استقبال کردا ہے۔ مجرا ہوندا ہے، جوں ہی مجرا ختم ہوندا ہے، پولیس آندی ہے اور آ کے نہ صرف حاجی نوں برآمد کراندی ہے، بلکہ شاہین نوں وی گرفتار کر لیندی ہے۔ شاہین تے اوہدے ساتھیاں نوں عدالت وچ پیش کیتا جاندا ہے اور اس سین دے اندر اداکار دیبا نے شاندار ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ اتنا اچھا کم کیتا ہے کہ انسان رون تے مجبور ہو جاندا ہے۔ اوہ عدالت نوں دسدی ہے، اپنے ماضی چلی جاندی ہے۔ اوہ دسدی ہے کہ اک ایسا وقت سی جدوں میرا خاوند مر گیا ہے تے میری بیٹی بیمار سی۔ میری بیٹی بیمار سی اور مکان مالک نے کرایہ نہ ہون دی وجہ توں مینوں دھکے دے کے کڈھ دتا سی اور اصرار کر رہیا سی کہ اگر توں اک دن واسطے اپنی بیٹی نوں حویلی بھیج دیویں تے تیرا سارا قرضہ معاف ہو سکدا ہے۔ اوہ نہیں مندی۔ ملک جیہڑا ہوندا ہے مکان مالک، اوہدے غنڈے اوہدی دھی نوں چک کے لے جاندے نیں اور اوہدی دھی عزت بچان دی خاطر خودکشی کر لیندی ہے، جس دا شاہین نوں بہت دکھ ہوندا ہے اور بچپن وچ اوہ قتل کر کے فرار ہو جاندا ہے۔ تیرے بازوؤں نے بھی میرا ساتھ چھوڑ دیا۔ جی چاہتا ہے میں تمہیں کتے کی موت مار دوں، لیکن نہیں، تو کتے کی طرح وفادار۔ اوہ عدالت نوں کہندی ہے، میں اس وقت وی تہاڈے در تے گئی ساں، لیکن مینوں کسے نے انصاف نہیں دتا۔ عدالت جیہڑی ہوندی ہے، شاہین تے اوہدے ساتھیاں نوں عمر قید دی سزا دے دیندی ہے۔ اور جیہڑا اس جیل دا جیلر ہوندا ہے، اوہ اوہی آغا تالش ہوندا ہے، جس دی دھی نوں ماں نے بچایا ہوندا ہے۔ اوہ اوہنوں گھر لے جاندا ہے تے اوہدی ملاقات اوہدی دھی غزالہ دے نال ہوندی ہے۔ غزالہ دا کردار اداکار ممتاز نے ادا کیتا ہے، جیہڑی ماں دی بہت خدمت کردی ہے۔ اور اوہ ماں دے کہن تے جیل شاہین نوں ملن جاندی اے اور شاہین نوں پھل فروٹ پیش کردی اے۔ ہیبت خان پھل اوہدے کولوں لے لیندا اے، شاہین اوہنوں ہور پھل پیش کردا اے، لیکن اوہ کہندا اے کہ میں بھیک وچ کوئی وی چیز نہیں لیندا۔ اس گل تے دوناں دی لڑائی ہو جاندی اے اور جیلر آ جاندا اے، پولیس آ جاندی اے اور دوناں نوں ماردی اے۔ ہیبت خان اس واقعے توں بعد جیل توں فرار ہو جاندا اے اور جاندے ہوئے جیہڑا جیلر ہوندا اے، اس دی دھی نوں وی اغوا کر کے اپنے نال لے جاندا اے۔ شاہین اس نوں آفر کردا اے جیلر نوں کہ اگر توں میرے ساتھیاں تے مینوں چند دناں واسطے رہا کر دیں تے میں تیری دھی واپس لیا سکدا۔ پر اوہ نہیں مندا۔ شاہین جیہڑا ہوندا اے، ماں دے کہنے تے ساتھیاں سمیت جیل توں فرار ہو کے ہیبت خان دے علاقے چ، علاقہ غیر وچ پہنچ جاندا اے۔ اوتھے ہی قہوہ خانے ٹھہردا اے تے قہوہ خان دا جیہڑا مالک ہوندا اے، اوہ ہیبت خان نوں اطلاع دیندا اے کہ چند اجنبی آ کے اوہدے قہوہ خانے ٹھہرے نیں۔ خیر، اوہ ہیبت خان دی تلاش کردا اے اور جیہڑا جیلر ہوندا اے، اس نوں وی معطل کر دتا جاندا اے۔ اوہ وی مجرماں دی تلاش وچ ہیبت خان دے علاقے چ پہنچ جاندا اے اور جیہڑا شاہین ہوندا اے، اوہنوں ہیبت خان دے ٹھکانے دا پتہ چل جاندا اے۔ اوہ حملہ کر کے غزالہ نوں لے کے واپس آ جاندا اے۔ جیہڑا ہیبت خان ہوندا اے، اوہ اوہنوں دوبارہ یرغمال بنا لیندا اے، ممتاز نوں اور سلطان راہی نوں دوبارہ یرغمال بنا لیندا اے۔ جیہڑا جیلر ہوندا اے، پولیس نوں مدد واسطے طلب کردا اے اور دوبارہ اوہ پولیس مل کے ہیبت خان تے حملہ کردے نیں اور ہیبت خان تے اوہدے ساتھیاں چ آپس چ لڑائی ہوندی اے اور ناصر ماریا جاندا اے، ناصر آصف خان ماریا جاندا اے اور شاہین ہیبت خان نوں قتل کر کے خود وی پولیس دی گولیاں دا نشانہ بن جاندا اے۔ ناظرین، بڑی اچھی فلم اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔